ساݙی لبیک دی حکومت آئی نا، ڈاکٹر صاحب نوں اسی اڳے لیاݨا ہے، وزیر اعظم وی تسی بݨو، صدر وی تسی بݨو۔ اساں کی کرݨا ہے شاہ جی؟ اسی تاں مڑ کے مسیتیں ٻہݨا ہے۔ ڈاکٹر عبدالقدیر نوں ایویں نظر بند نہیں رکھیا انہاں نے۔ کفر نوں درد ہے کہ انہیں مسلماناں دے گھوڑے کیوں بݨائے؟ ہاں جی، اے درد ہے، ہور تے کوئی درد نہیں۔ اتھے چوڑے چمار ٻاہر پھرن، محسن ملت عبدالقدیر نظر بند رہے۔ اسی ڈاکٹر عبدالقدیر واسطے ہک دن وی نہ نکلے۔ مینوں حضور انہاں فون کیتا جدوں انہاں دی پٹیشن سپریم کورٹ وچ لڳی۔ مینوں فرمان لڳے، آپ ہماری مدد کریں۔ میں حکم دیو، گردن ݙینی تے میری گردن حاضر۔ ڈاکٹر صاحب پچھے کھڑے ہوݨ گے۔ انہاں سارے اسلحہ دے پچھے ڈاکٹر عبدالقدیر خان کھڑا ہویا۔ میں ڈاکٹر صاحب دے ہتھ چمے نا، جدوں میری ملاقات ہوئی، مینوں کہݨ لڳے، یار بڑے بڑے اتھے لیڈر آئے، مذہبی تے سیاسی، میرے انہاں ہک ہتھ نال سلام لیا، توں چٹی داڑھی ہو کے میرے ہتھ کیوں چمے؟ میں آکھیا، ڈاکٹر صاحب ڳل وچ ہور ہے۔ کہندا، کی ڳل ہے؟ میں آکھیا، رسول اللہ نے فرمایا، جنہیں تیر بݨایا او وی جنت تے چلا جائے گا، جنہیں تیر پکڑایا او وی چلا جائے گا، جنہیں چلایا او وی چلا جائے گا۔ میں آکھیا، تیر بݨاوݨ والا جنتی تے جنہیں ایٹم بم بݨایا شیرا۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔